دے آوازے تو لگ دے خلق خدا دے آوازے تو لگ دے نیکی بھورے تقاضے تو لگ دے پکی گال ظفر خدا دی قسم پکی گال ظفر خدا دی قسم بخشش دا پتا جنازے تو لگ دے اے نماز دیا کوئی وقار پہلی اے نماز دیا کوئی وقار پہلی اے سودا نقد ادھار پہلی سوار جندی بڑے محمد سوار جندی بڑے محمد حسین ورگا سوار پہلی بدبخت یزید دے دور دے وچ لگی جو اسلام دے زنگے کر صاف محل اسلام والا کہ ابن علی آرگ ہے کر صاف محل اسلام والا کہ ابن علی آرگ ہے جڑا محب صداوے پجدن گا جڑا محب صداوے پجدن گا پھر روز شراب دکھانگے وزفر مخالف دین کا ہوگے وزفر مخالف دین کا ہوگے ادنال حسین دی جنگے